مومنوں نے جنہ دے بیڑے پاک رسول آیا ہے لوگ آندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین مشرک سن بتاں دی پوجا کرن والے سن او مسلمان نہیں سن میں کہ اللہ دا قرآن میں مومنہ تے شان کیتا ہے انہاں دے وچ اپنا رسول کلیے کائنات لیا او پہلے مومن دے اونے جنہ دے بیڑے اللہ دا رسول آیا ہے جیڑا رسول دے والدین نو مسلمان نہیں مندا ساڈے نزدیک آپ بھی مسلمانی کوئی نہیں کی تیرے کل دلیل ہے کہ تیرے والد مسلمان نے تیری والدہ مسلمان تے با ایمان ہے او چلیا اگر تو چاہے تیرے ایمان دی خیر ہووے سلامتی رہے ایمان دی استقامت چاہے تو پہلا انہاں نو مومن منتے سہی جنہ دے بیڑے اللہ دا پاک رسول آیا ہے جنہ دے بیڑے اللہ دا پاک رسول آیا ہے حضرات توجہ چاہیے اللہ اکبر کبیرہ